دامون سر ڈی ایس ایل آر کیمری دی مختلف ماڈل کے کینن کمپنی کی دی نائکان کی دی اور پسونی کی دی دا ڈی ایس ایل آر کیمرہ دا خ بہترین کنڈیشن کے دا بالکل فریش کنڈیشن دے اور دا بتا سو جی 12,000 روپے کی ملائی ہوئے گی فل آپشن کیمرہ دا خ بہترین پکچر اباسی اخبار لینس اور سردا کمپنی لگے دلے دے جس طرح بیٹری چارجر کارڈ تھا اس طرح سے ملائی ہوئے گی کینن 350 ماڈل لے دا دین علاوہ موسا نور ماڈل بھی آشتہ پغٹ لینس کے مشتہ پوڑو کے لینس کے مشتہ داموسر ہیوی لینس کے دی دا 3100 ماڈل لے 3100 اور نائکان کمپنی دا بہترین ماڈل لے دا بتاؤ سجی میں لائی ہوئے گی پر 20,000 روپئے میں 300 لینس سرا حالانکہ کتا سو 300 لینس مارکیٹ معلومات ہو کہ انہوں 12,000-13,000 میں صرف لینس میں لائی ہوئے گی تاس کا بدہ کمپلیٹ کیمرہ ملائی گی 20,000 روپئے مانی دا دا کنٹینر مال کے منتراضی مناسب قیمتوں کے لاٹوں نمنگ ملائی گی پاگا لاٹ کے تاستہ مکمل چیک مانے بتا تھا ملائی گی دا با ویڈیو میں جوڑی اور پکچر بم باسی بہترین کیمرہ دا تا جی منگ سر سونی کیمرہ دا ڈی ایس ایل آر فل لینس دے وسرا ہیوی ماڈل لے بہترین کنڈیشن دے دا بتاستہ ملائی گی جی پا 22,000 روپئے مانی فل آپشن کیمرہ دا اوریجنل جاپان دا جیسا بتاؤ تو بیٹری کارڈ بیگ ہر سے کمپلیٹ ملائی ہوئے گی اور لینز کافی لینز دے 300 لینز دی دا سونی کیمرہ دا 800 ماڈل لے سونی 800 دا سونی اوریجنل جاپان کیمرہ دا دیکھیے جی دا کیمرہ دا 1100 ڈی ماڈل لے پکینن کی اور وہ بہترین ماڈل ہے دا لائف تاس تو پر ڈسپلے مانی بھائی ویڈیو میں جوڑائی اور بہترین ماڈل لے دے استعمال نہ پا رہا دا بتاؤ تو ملائی ہوئے گی جی صرف 22,000 روپئے مانی دیکھیے دینا دا اپ ماڈل لے دا روٹیٹیبل اسکرین والا دے تا سوزان تم استعمال ہو لے شی اور داسی میں استعمال ہو لے شی 600 ڈی ماڈل لے کینن کی اور بہترین چلتا ہوا ماڈل لے پروفیشنل ماڈل لے دا بتا سو صرف 28,000 روپئے کی ملائی ہوئی ردین علاوہ منگ سر مزید ماڈل پرتی دی کتا اس کا پتہ شو کیس کے اخ کرے دی نو ہر قسم ڈی ایس ایل آر کیمرے منگ دا کنٹینر دا مال کار کو داغین علاوہ منگ سر لینزوں ہر قسم اویلیبل دی سنگ چتا سو بھی نہیں وڈو کے لینز غٹ لینز درمیانہ لینس حکم قسم کے ساتھ لینس پکاری تست میں ملائی ہوئی جینوئن لینس اوریجنل اور دا مارکیٹ نہ انتہائی پکم قیمت مانی دا سونی لینس دے دا بتا اس میں ملائی ہوئی کہ جی 3,000 روپئے مانی دا نائکان دا کینن لینس دے اور خ بہترین لینس دے 200 لینس دے 80-200 بہترین لینس دے خ کنڈیشن کے دا بتا اس میں ملائی ہوئی کہ جی 7,000 روپئے مانی دین علاوہ مسرا 300 لینس نم اویلیبل لی دا اس دا شوکیس کے اخکاری موسا 300 لینزوں میں اویلیبل لی دا بتا اس پر 10,000 روپئے معنی ملائی ہوئی ڈیجیٹل کیمرے دے موسا ہر قسم فل ایچ ڈی کی ہیوی زومنگ والا اور لائیو ویو بتا اس کئی بہترین شے دے دا بتا اس ملائی ہوئی کہ جی 3,000, 4,000, 5,000, 6,000 مختلف ریٹوں نے دی خدا دا سے کوالٹی بتا اس بیسٹ ملائی ہوئی گی ریپیئر بنی اخبل حالات کی بوی ان شاء اللہ اس قسم تاسو با کمپلینٹ نہیں ہوئی کہ تاسو کم شی مونگ در کو بہترین شی بدر کو زمانم جی اسد دے اور زمون شاپ پنوشیرا کینٹ کے دے ساتھ موبائل لیپ ٹاپ اینڈ ڈیجیٹل کیمرہ پنم مانی زمون نمبر دے جی 0321-90-19-260 پدی نمبر مانی زمون جی واٹس اپ ہم دے ایمو ہم دا اور زمون دے دکان چکم تاسو مونگ سر رابطہ کوئی پدی نمبر مانی با انشاءاللہ کوئی تاسو با رسپانس خم ملائی ہوئی گی ڈیلیوری با انشاءاللہ تاسو کوئی چکم قسم ہمی چے مناسبی ایم این پی والا دے یا داغین علاوہ چکم ڈیلیوری کوریئر ہم دے انشاءاللہ تاسو با ڈیلیوری ہم دے داغذینہ کوئی